میں رہون لگ گیا۔ ہک دن شام the time ہے، میں روٹی کھاندا بیٹھا ہاں تے بھین میری مینوں آہدی ہے کہ تینوں پتہ ہے کہ بھین دے گھر بھرا کتا ہوندا ہے، تے توں سارا دن روٹیاں کھاون تے رہنا، کوئی کم کریں، کوئی پڑھیں۔ آہدے میں جیہڑا گراہ منہ وچ لئی بیٹھا ہاں نا، او میں کڈھ چھوڑیا، تے جیہڑی میں کھادی بیٹھا ہاں، او منہ وچ میں انگل مار کے اوہی میں کڈھ چھوڑی۔ تے بھین نوں میں آکھیا، لے بھئی ہن جے زندگی رہی تے شاید اپنی ملاقات نہ ہوسی، خدا حافظ۔ میں آکھیا گھروں نکل گیا۔ ہن میں تاں کہ بس پکڑی تے میں لاہور آ گیا۔ بھین ایہہ سمجھیا بھئی ناراض ہو کے نکلے، آ ویسی راتیں، پر میں کیہا پچھاں ہٹنا ہئی۔ موبائل شوبائل ہن کوئی نہ۔ انہاں پتہ پوتہ میرا کرایا ہوسی یا نہ کرایا ہوسی، بھین آئی رو پٹ کے چپ کر گئی ہوسی۔ ساری حیاتی ساڈی گزر گئی۔ لیکن ساڈے وسیب دے ہک بندہ جیلے کراچی گیا نا، تاں اس مائی دے گھر والے نال اوہدی ملاقات ہو گئی۔ اس دسیا کہ یار، کہ تیری بیوی دا بھرا تاں زندہ ہے پیا، تساں سوچی ودے ہو فوت ہو گئی۔ تے میری بھین نے کہ مینوں فون کیتا کہ نمبر نمبر لے کے، تے اس مینوں آکھیا بھئی، میں رہون لگ گیا۔ ہک دن شام the time ہے، میں روٹی کھاندا بیٹھا ہاں تے بھین میری مینوں آہدی ہے کہ تینوں پتہ ہے کہ بھین دے گھر بھرا کتا ہوندا۔ ہیلو، نا وعلیکم سلام۔ نا میں گلے کرن لئی فون کر رہی ہاں، مینوں پتہ سی توں فون چک کے آکھنا ہے، "باجی کی گل ہے، خیر ہے؟" خیر ہوندی تے باجی تیری جان نوں نہ روندی۔ ہاں۔ ویکھے کہ اس جیہڑا میرے ول تیری رن نے گھلیا۔ نا توں کول کھلو کے جے پیک کروایا تے ایہہ حال اے ہے، تے جے اوہ کلی گھلدی اوہلے تے فیر میرے گھر کی آؤندا؟ جو جہان دیاں کلیجیاں تے تلیاں تے ارلم پرلم ہڈیاں تے ہڈ ایڈے ایڈے تے چربی نری میرے شاپر چ پا کے۔ بے شرما، تینوں نہیں پتہ کہ کی تیری بھین دی عزت رہے گی؟ نا میں تینوں دساں، میں دوہتریاں پوتریاں والی ہو گئی ہاں تے ہجے تک، فیر نہ گھلیا کر۔ جدوں میں دوہتریاں پوتریاں والی جو ہو گئی ہاں تے فیر کی لوڑ میرے گھر گوشت گھلن دی؟ رن نوں راضی رکھیا کر، سالیاں نوں گھلیا کر، سالے نوں گھلیا کر، سس نوں گھل، فیر بھین دی کی لوڑ اے؟ اک بھین ہے ہجے تے اوہ وی نہیں کھاندی وارے ہے۔ باجی توں دوہتریاں پوتریاں والی ہو گئی تے گلے کرنی اے۔ نا میں آپ ماشاءاللہ چار قربانیاں کیتیاں، میں تیرے گوشت دی بھکھی ہاں؟ اک عزت ہوندی اے، اک ایہہ ہوندا کہ ماں پیو دے گھروں کی آیا ہے۔ آہ جیہڑی پلی اے سانھنی، ایہنوں ایہہ حیا نہیں آئی کہ بھرجائی نوں میں کیہو جیہے گوشت کراں۔ اتوں تیرے پتر نوں میں فون کیتا تے آہندا، "پھپھی صبر کر، پھپھی حوصلہ رکھ، پھپھی ٹھنڈ رکھ۔" پھپھی کوئی موقع جان وی دیا کر لڑائی دا۔ نا پھپھی تے فساد پاندی اے، پھپھی ہوئی نہ چنگی۔ ایہہ اپنی رن نوں آکھ اولاد نوں ایہہ تربیت نہ دے کہ پھپھی انج تے پھپھی اونج۔ میں رہون لگ گیا۔ ہک دن شام the time ہے، میں روٹی کھاندا بیٹھا ہاں تے بھین میری مینوں آہدی ہے کہ تینوں پتہ ہے کہ بھین دے گھر بھرا کتا ہوندا ہے، تے توں سارا دن روٹیاں کھاون تے رہنا، کوئی کم کریں، کوئی پڑھیں۔ آہدے میں جیہڑا گراہ منہ وچ لئی بیٹھا ہاں نا، او میں کڈھ چھوڑیا، تے جیہڑی میں کھادی بیٹھا ہاں، او منہ وچ میں انگل مار کے اوہی میں کڈھ چھوڑی۔ تے بھین نوں میں آکھیا، لے بھئی ہن جے زندگی رہی تے شاید اپنی ملاقات نہ ہوسی، خدا حافظ۔ میں آکھیا گھروں نکل گیا۔ ہن میں تاں کہ بس پکڑی تے میں لاہور آ گیا۔ بھین ایہہ سمجھیا بھئی ناراض ہو کے نکلے، آ ویسی راتیں، پر میں کیہا پچھاں ہٹنا ہئی۔ موبائل شوبائل ہن کوئی نہ۔ انہاں پتہ پوتہ میرا کرایا ہوسی یا نہ کرایا ہوسی، بھین آئی رو پٹ کے چپ کر گئی ہوسی۔ ساری حیاتی ساڈی گزر گئی۔ لیکن ساڈے وسیب دے ہک بندہ جیلے کراچی گیا نا، تاں اس مائی دے گھر والے نال اوہدی ملاقات ہو گئی۔ اس دسیا کہ یار، کہ تیری بیوی دا بھرا تاں زندہ ہے پیا، تساں سوچی ودے ہو فوت ہو گئی۔ تے میری بھین نے کہ مینوں فون کیتا کہ نمبر نمبر لے کے، تے اس مینوں آکھیا بھئی۔